كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار فأما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون صدق الله العظيم میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں کر دے کرم ساڈے دکھڑے نے لکھاں میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں ہنجواں دے دیوے پھراں تھاں تھاں میں بالدا کوئی بھی نہیں سونا اللہ اور تیرے نال دا ہنجواں دے دیوے پھراں تھاں تھاں میں بالدا کوئی بھی نہیں سونا اللہ اور تیرے نال دا لگیاں نے جگ دیاں تیرے ول اکھاں میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں اور جدوں بھی تو میرے اُتے بھیڑ پہ جاندی سی جدوں بھی کوئی غماں دی اندھیری جھل جاندی سی کہندی سی میری ماں تینوں رب دیاں رکھاں میرے مولا تیری رحمتاں دی شان ول تکاں بڑا احسان ساڈے تے بڑا احسان ساڈے تے حمید مجید دا امتی بنایا سانوں سونے حبیب دا بڑا احسان
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ہے۔ محترم بھائیو، مختصر وقت دے اندر میں انشاءاللہ وہ اعمال تھوڑے سامنے عرض کراں گا کہ جڑے اعمال کرن دی وجہ تو اللہ تبارک و تعالی دی رحمت دا انسان مستحق بن جاتا ہے۔ تو اللہ تعالیٰ دی رحمت جس انسان کو مل جائے وہ دے دکھ ختم ہو جاتے ہیں۔ اللہ تبارک و تعالیٰ دی رحمت جنہوں نصیب ہو جائے وہ دے غم ختم ہو جاتے ہیں۔ اللہ تبارک و تعالیٰ دی رحمت جنہوں نصیب ہو جائے وہ دیاں تنگیاں مشکلات آسان ہو جاتی ہیں۔ اللہ تبارک و تعالیٰ دی رحمت دا نزول جس گھر دے اندر ہو جائے وہ گھر امن چین سلامتی دا گہوارہ بن جاتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی رحمت جس انسان کو نصیب ہو جائے وہ بندہ ککھ پتی ہو کے بھی زندگی اور سکون ایسا انہوں نصیب ہو جاتا ہے کہ وہ اپنے آپ کو امیر ترین انسان سمجھتا ہے۔ جدو اللہ تبارک و تعالیٰ دی رحمت نصیب ہو جائے پھر دنیا دی زندگی بھی انسان کو جنت دی نظیر ملتی ہے۔ جدو اللہ تبارک و تعالیٰ دی رحمت جس انسان کو نصیب ہو جائے وہ پرسکون، پر اعتماد اور یقین زندگی بسر کرنے والا بن جاتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی رحمت جس بندے کو نصیب ہو جائے انہوں اولاد کا بھی سکھ نصیب ہو جاتا ہے، رشتہ داراں کا بھی سکھ نصیب ہو جاتا ہے، اور وہ بندہ اپنے آپ کو ایویں سمجھتا ہے جی میں اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے اندر گوتے لگا رہے ہیں۔ وہ دا جاگنا بھی پرسکون ہو جاتا ہے، وہ دا سونا بھی پرسکون ہو جاتا ہے، وہ دا کھانا بھی پرسکون ہو جاتا ہے، وہ دا پینا بھی پرسکون ہو جاتا ہے۔ اور قیامت والے دن جس بندے کو اللہ دی رحمت نصیب ہوگی دنیا دے اندر، قیامت والے دن جنت دے اندر بھی اللہ تبارک و تعالیٰ اس اپنے بندے کو اپنی رحمت نال داخل فرما دیں گے۔ دعا کرو اللہ تعالیٰ سارا شمار انہاں لوگوں دے اندر فرما دے جڑے اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے مستحق بن۔ اور رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دی رحمت ہے کتنی، فرمایا جعل اللہ الرحمت مئۃ جزء وانزل فی الارض واحدہ۔ اللہ تعالیٰ دی ذات نے اپنی رحمت دے 100 حصے پیدا فرمائے۔ رحمت اللہ پاک دی دے فرمایا اللہ دی ذات نے دے 100 حصے بنائے اور زمین دے صرف ایک حصہ اتاریا، یعنی 99 حصے رحمت اللہ تبارک و تعالیٰ دی ذات دے کولے ایک حصہ صرف اتاریا زمین دے اندر، اور اس ایک حصے دے تقسیم ہونے دی وجہ تو پوری دنیا دے اندر، پوری مخلوق دے اندر انسان کتنی محبت کرتا ہے اپنی اولاد دے نال، اپنے بھائیاں دے نال، اپنے والدین دے نال۔ والدین کتنی محبت کرتے ہیں اپنی اولاد دے نال، حتیٰ کہ فرمایا جانور بھی، جنگل دے درندے بھی، حدیث پاک کا مفہوم ہے، اپنے بچے تو اپنا قدم اس وجہ کو ہٹا لیندے نے کہ ان دے دل دے اندر اپنے بچے واسطے محبت ہوندی ہے، اور اس محبت دی وجہ تو اللہ اکبر یہ ساری کائنات دے لوگ ایک دوسرے دے نال محبت کرتے ہیں۔ اللہ پاک دے ایک حصے رحمت دا 100واں حصہ جڑا زمین تے اتریا ہے اللہ تبارک و تعالیٰ نے نازل فرمایا، اس ایک حصے دی وجہ تو لوگ ایک دوسرے نال محبت کرتے ہیں۔ تو جس ذات دے کول 99 حصے نے رحمت دے او دی محبت اپنے بندے دے نال کتنی ہوئے گی۔ اللہ تبارک و تعالیٰ تینوں میں سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے۔ اور آخری بات، اپنی بات شروع کرنے سے پہلے رسول پاک صلی اللہ علیہ وسلم کی حدیث پاک کا مفہوم آپ نے فرمایا ساری کائنات دے لوگ کوئی بندہ بھی جنت کے اندر اتنی دیر تک داخل نہیں ہو سکے گا جتنی دیر تک وہ دیتے اللہ پاک کی رحمت نہ ہو جائے۔ یعنی سارے لوگ جڑے جنت کے اندر جانے نے فرمایا اللہ پاک کی رحمت کی وجہ سے جنت کے اندر جان گے۔ اور صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا تسی بھی نہیں اللہ کی رحمت کو بغیر جنت کے اندر جاؤ؟ فرمایا ہاں میں اللہ پاک کی رحمت تو بغیر جنت کے اندر نہیں جا سکاں گا، مینوں اللہ پاک کی رحمت اپنے اندر ڈھانپے گی کہ میں جنت کے اندر داخل ہوں گا۔ یعنی رحمت اللہ پاک کی اتنی بڑی چیز ہے اور اتنی بڑی ضرورت کہ اللہ
بسم اللہ الرحمن الرحیم واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ واطیعوا الرسول لعلکم ترحمون۔ اس آیت کے اندر اللہ تبارک و تعالی دی ذات نے تین اعمال گنوائے، یعنی جڑا بندہ یہ تین اعمال کرے گا، جڑا مرد کرے گا، جڑی عورت کرے گی، فرمایا او دے تے اللہ پاک دی رحمت دا نزول ہوئے گا، او دے تے اللہ پاک رحم فرما دیں گے۔ کیڑے اعمال نے؟ پہلا عمل فرمایا واقیموا الصلاۃ، نماز نو قائم کرو، نماز نو قائم کرو۔ اللہ اکبر، اسی پڑھتے ہی نہیں ہاں تے قائم کرنا تے دور دی بات ہے۔ نماز نو قائم کرنا ایک بہت بڑا اونچا عمل ہے، بہت بڑی فضیلت والا عمل ہے۔ اللہ اکبر، پڑھنا تے عام چیز ہے، اصل تے قائم کرنا جتھے بھی فرمایا قرآن پاک دے اندر واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین، جتھے بھی نماز دا حکم ارشاد فرمایا ہے اوتھے قائم کرن دا حکم ارشاد فرمایا ہے۔ اللہ اکبر، اسی پہلی بات یہ ہے پڑھتے نہیں ہاں، جے پڑھنے ہاں تے وہ بھی اللہ اکبر جدو دل کیتا پڑھ لی، جدو دل کیتا چھڑ دی۔ اللہ پاک تینوں مینوں صحیح معنی دے اندر 5 وقت دا پکا نمازی بنا دے اور نماز نو قائم کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ اکبر، فرمایا واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ واطیعوا الرسول لعلکم ترحمون۔ نماز قائم کرو، دوسرے نمبر تے فرمایا زکات ادا کرو، تے تیسرے نمبر تے فرمایا اللہ دے رسول جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو، تواڈے تے رحمت کیتی جائے گی، تواڈے تے رحم کیتا جائے گا، تسی رحمت دے مستحق بن جاؤ گے۔ اللہ اکبر، نماز والا عمل بڑا محبوب ہے اللہ پاک دی ذات نوں۔ آقا دے کول سوال ہویا سی سونے نبی جی کیڑے اعمال نے کیڑے اللہ پاک دے ہاں افضل نے؟ آقا فرماندے نے الصلاۃ علی وقتہا، نماز نو پڑھنا او دے وقت تے، اللہ اکبر، نماز ادا کرنا او دے وقت تے ادا کرنا اللہ پاک دے ہاں بہت بڑا افضل عمل ہے۔ اللہ اکبر، تے نمازی بندہ او بڑا پرسکون زندگی بسر کردا ہے، او دے کول جتنا بھی ہوئے اللہ پاک دی طرفوں مال جتنا بھی ہوئے، تنگی ہوئے، خوشحالی ہوئے، پریشانی ہوئے، اللہ اکبر، ہر حالت دے اندر نماز دے نال جڑا محبت کرن والا بندہ ہوندا ہے، وضو دے نال محبت کرن والا بندہ ہوندا ہے، او دا دل سکون دے اندر رہندا ہے، اطمینان نوں نصیب ہو جاندا ہے۔ جتنی بڑی پریشانی ہوئے سر سجدے دے اندر رکھدا ہے تے پریشانیاں ختم ہو جاندیاں نے۔ اللہ اکبر، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، بلا شبہ جیڑی نماز ہے اے انسان نو برائی تے بے حیائی دے کماں تو روک دیندی ہے۔ اللہ اکبر، ایک صحابی رسول نے نواں کلمہ پڑھیا، اللہ اکبر، تے نمازاں شروع کیتیاں نے۔ دوسرے صحابی آقا دی خدمت دے اندر حاضر ہوئے نے، عرض کردے نے سونیا فلاں بندہ نماز بھی پڑھدا ہے تے چوری بھی کردا ہے۔ اللہ اکبر، تے جواب سنیا جی، فرمایا عرض کیتی جی چوری بھی کردا ہے تے نماز بھی پڑھدا ہے۔ آقا فرماتے ہیں میرے صحابی سونے سن لے، جلدی ان قریب او دی نماز نو چوری تو روک دے گی۔ اتنا بڑا عمل ہے نماز والا، اللہ اکبر، اتنا بڑا افضل عمل ہے نماز والا۔ بین الرجل و بین الکفر والشرک ترک الصلاۃ، آدمی تے کفر تے شرک دے درمیان جڑا فرق ہے فرمایا ہے نماز ہے، یعنی جدوں نماز پڑھے گا اللہ اکبر یہ حقیقی معنی دے اندر انسان کہلان دا حقدار ہوئے گا، تے جدوں نماز نہیں پڑھے گا اے کفر دے اندر چلا جائے گا، اے شرک اللہ پاک دی ذات
نال کرنا شروع کر دے گا۔ نماز نہ پڑھنا اے شرک ہے اور اے کفر ہے۔ اللہ پاک سانو صحیح معنی دے اندر نماز پڑھن دی توفیق نصیب فرمائے۔ جدوں اسی نمازی بن جاواں گے پھر ساریاں پریشانیاں اللہ پاک اپنے در تو اپنی جناب تو اپنے فضل دے نال دور فرما دین گے۔ اللہ اکبر۔ جدوں نمازی بن جاواں گے ساڈے دلاں دے اندر ہرس لالچ تے طمع اے ختم ہو جائے گا، اسی پرسکون زندگی گزارن والے بن جاواں گے۔ اللہ اکبر۔ پڑھ لے نماز دا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھ دی رات نو۔ اللہ اکبر۔ میں صدقے تے قربان جاواں جتنے بھی اولیاء اللہ گزرے نے اور نماز دے نال محبت کرن والے سی، نمازیاں دے نال محبت کرن والے سی تے بے نماز دے نال نفرت کرن والے سی۔ کوئی اللہ پاک دا ولی جو یہ فرما دے وے کہ بے نماز کو مسلمانوں دے قبرستان وچ دفن نہ کرو، پھر دا مطلب ہے بھی اتنا بڑا مجرم ہے، قاتل تو بڑا مجرم بے نماز ہے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر نمازی بنا دے اور پکا نمازی بنا دے، فصلی نمازی نہ بناوے، موسمی نمازی نہ بناوے، بلکہ اللہ پاک سانو صحیح معنی دے اندر ساڈی اولاداں نوں، ساڈے رشتہ داراں نوں، ساڈے عزیز و اقارب نوں اور ساڈے محلے داراں نوں اور سارے مسلماناں نوں اللہ پاک نمازی بنا دے۔ تیرے در پہ تو آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے۔ جتنے بھی اولیاء اللہ گزرے نے، جتنے بھی اصحاب رسول گزرے نے، جتنے بھی محدثین گزرے نے، انہوں نے جدوں کو مشکل آ جاندی سی فرائض دے پابند سمی، فرضی نمازاں تے ہر حالت دے اندر باجماعت ادا کرن دی کوشش کیتا کردے سی۔ اللہ اکبر۔ لیکن جدوں کو مشکل آ جاندی سی، جدوں کو پریشانی آ جاندی سی، آ کے اللہ پاک دے سامنے وضو کر کے دو رکعتاں پڑھتے سی، نفل پڑھتے سی تے سجدے دے اندر سر رکھدے سی، اللہ پاک دے ہاں اپنی عرض رکھدے سی تے اللہ پاک انہاں دیاں ساریاں پریشانیاں دور فرما دیتا کردے سی۔ اج ساریاں پریشانیاں کیوں نہیں حل ہوندیاں؟ اسی نمازی نہیں ہاں، اسی پکے نمازی نہیں ہاں تے اسی نماز دے نال محبت نہیں کردے، سجدیاں دے نال سانو محبت کوئی نہیں، اللہ پاک دے ہاں اللہ پاک دے سامنے کھڑا ہون دے نال سانو محبت کوئی نہیں، مسجد دے نال محبت کوئی نہیں۔ اللہ پاک دے نوں سمجھن دی توفیق نصیب فرمائے۔ تیرے در پہ تو آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے۔ جہاں سے سب کچھ ملے وہ ہے تیرا ہی در، جہاں سے سب کچھ ملے وہ ہے تیرا ہی در، جہاں سب سجدے کریں وہ ہے تیرا ہی گھر، جہاں سب سجدے کریں وہ ہے تیرا ہی گھر۔ جو پھرتے ہیں اب بے در بدر، جو پھرتے ہیں اب بے در بدر، ان کو ایک در پہ لانا تیرا کام ہے۔ تیرے در پہ تو آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے۔ تیرے حکم کے بغیر کوئی پتا ہلتا نہیں، تو نہ چاہے تو کچھ بھی ملتا نہیں۔ تیرے حکم کے بغیر کوئی پتا ہلتا نہیں، تو نہ چاہے تو کچھ بھی ملتا نہیں، تو نہ چاہے تو کچھ بھی ملتا نہیں۔ تو نہ کھلائے تو کوئی پھول کھلتا نہیں، تو نہ کھلائے تو کوئی پھول کھلتا نہیں۔ روتے ہوں کو ہنسانا تیرا کام ہے۔ تیرے در پہ تو آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے۔ واقعی الصلاۃ وآتوا الزکاۃ واطیعوا الرسول لعلکم ترحمون۔ نماز پڑھنے والے بن جائیے، اللہ پاک دی رحمت دا نزول ہوئے گا ساڈے گھراں دے اندر۔ جدوں نماز پڑھی جائے گی اللہ دی رحمتاں دا نزول ہوئے گا۔ جدوں اسی نمازی بن جاواں گے اللہ پاک دی رحمتاں دا نزول ہوئے گا، تے ساریاں پریشانیاں
کر دیں گے. اللہ تعالیٰ تینوں سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے. پہلا عمل نماز قائم کرنا، دوسرا عمل فرمایا زکات ادا کرو، تواڈے تے رحم کیتا جائے گا. دنیا دے اندر جتنے مگر مچھ پائے جاندے نے، مگر مچھ دی طرز دے لوگ پائے جاندے نے، بڑے بڑے پیٹاں والے لوگ پائے جاندے نے، اے جدوں اپنی مال دی زکات ادا کرنی شروع کر دین گے، دنیا دے وچوں غربت ختم ہو جائے گی. دنیا دے وچ جتنے غربا، اللہ اکبر، جتنے مساکین خودکشیاں کر رہے ہیں مہنگائی دی وجہ تو، یہ خودکشیاں بند ہو جان گیاں اور غریباں تک انہاں دا حق پہنچنا شروع ہو جائے گا. اللہ اکبر، انہاں دے مال بھی پاک ہو جان گے. آقا فرماندے نے اے زکات جڑی ہے مال دا میل کچیل ہے، جدوں نکل جاندی ہے تے مال پاک ہو جاندا ہے تے اللہ پاک دی ذات جدوں بندہ صدقہ کردا ہے، اللہ اکبر، لا یقبل یا لا یقبل اللہ الا اللہ اکبر. اللہ پاک دی ذات دے متعلق رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک صدقہ قبول نہیں فرماتے الا طیبہ، طیب مال تو بغیر، پاک مال تو بغیر اللہ پاک کوئی صدقہ قبول فرما دے تے مال دی زکات ہی نہ ادا کیتی گئی ہوئے. لکھاں پتی، کروڑاں پتی اور ارباں پتی جڑے ساڈے معاشرے دے اندر لوگ پائے جاندے نے، ساڈے ملک دے اندر پائے جاندے نے، یہ مگر مچھ اپنی زکات ادا کرنے شروع کر دیں، سال بعد غربت ہی ختم ہو جائے پاکستان میں. اور دل ہوتا ہے چھوٹے چھوٹے بچے نا 8 کے 9 سال عمر سے بچے دی چھوٹا یا بچہ اوتھے باہر دانا جوڑ رہا سی فیکٹری. اللہ اکبر، میں پوچھا بے کہدا بچہ ہے، بڑا ترس آیا. انہوں نے کہا بھی یہ خالد بھائی کا بچہ ہے. خالد بھائی فوت ہو گئے پچھلے دنوں کے اندر. یہ دو بیٹا ہے یتیم، اس وجہ تو یہ کام کر رہا ہے. پتہ نہیں کوئی چھوٹا دودھ پیندا بچہ، یہ دودھ پینے کی گھر کے اندر والدین کھڈاندے نے جتنے چھوٹے چھوٹے بچوں چوک کے، وہ بچے کام کر رہے ہیں. اللہ اکبر. اور جدو یہ سلسلہ شروع ہو جائے گا، اللہ تبارک و تعالیٰ کا ڈر آ جائے گا لوگوں کے دلوں کے اندر، تو پھر غربت بھی ختم ہو جائے گی اور یتیماں دے آنسو بھی صاف ہونے شروع ہو جان گے، مسکیناں دے معاملات بھی حل ہونے شروع ہو جان گے. اور جڑا بندہ زکات ادا نہیں کرتا، فرمایا قیامت والے دن ایک سپ آ جائے گا بہت بڑا. سن لینے اسی اللہ اکبر، لیکن صحیح معنی دے اندر ساڈے دلاں دے اندر خوف نہیں پیدا ہوندا. سپ پہ کتنے آیا ہے نا، خدا نہ خاصہ تو اگر سپ نکلے آیا ہے کہ مسجد خالی ہو جائے گی. سپ فرمایا کہ بہت بڑا ہستیا قیامت والے دن آ جائے گا. اس بندے دے پیراں تو لے کے اپنے بلاویاں دے اندر لینا شروع کرے گا. یہ منہ دے اندر آ کے، منہ دے سامنے آ کے کھڑا ہو جائے گا، منہ کھول کے انہوں ڈنگ مارے گا. اللہ اکبر. یہ پوچھے گا کون ہے تم؟ ایک کہے گا میں وہی مال ہاں جڑا دنیا دے اندر جوڑ جوڑ کے جنوں رکھدا سے اور جدی زکات نہیں ادا کردا سے، میں وہی مال ہاں اور تینوں میں ڈنگ بھی مارتا رہاں گا. اللہ اکبر. اتنی دیر تک حساب کتاب اگے نہیں شروع ہوئے گا. ایک دے ابتدائی سزا ہوئے گی اس بندے زکات نے کہا ادا کرنا. روگاں وچوں روگ برا تے جس دا نام غریبی، دوروں ویکھ کے لنگ جاندے تیرے رشتے دار قریبی. غربت اور دنیا دے اندر افلاس اتنی دیر تک ختم نہیں ہوئے گا جتنی دیر تک جڑے عمرا نے، جڑے لوگ صاحب حیثیت نے اپنے اپنے مال دی زکات ادا کرنے شروع کرن گے. اللہ اکبر. کسے بندے دی زکات کروڑاں دے اندر چلی جاندی ہے، کسے بندے دی زکات سال بعد ارباں بن جاندی ہے. اللہ اکبر. لیکن وہ سپ بن کے اودے تے بیٹھے نے. ہن دنیا دے اندر سپ بنے نے اپنے مال دے. قیامت والے دن اے دے اس مال دا سپ بنا کے اے تے مسلط کر دیتا آ جائے گا. پھر پتہ چلے گا کیویں نہیں میں زکات ادا کیتا کردا سا. اللہ اکبر. تیسرا عمل واطیع الرسول. فرمایا میرے محبوب دی اطاعت کرو، دی فرما برداری کرو. اللہ اکبر. جدو اطاعت کرو گے، فرما برداری کرو گے، محبوب دی ہر معاملے دے اندر بات
اللہ اکبر تواڈے تے رحم کیتا جائے گا اللہ پاک دی طرفوں تواڈے تے رحمت دا نزول ہوئے گا اے تین اعمالوں کو تے چوتھا عمل فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون جس بندے نے کوئی مصیبت آن پہنچے خدا نخواستہ کوئی سختی آ جاوے پریشانی آ جاوے کوئی دکھ آ جاوے فوتگی دی صورت دے اندر کسی والد دی صورت دے اندر یا والدہ دی صورت دے اندر بھائی دی صورت دے اندر بیٹے بیٹی دی صورت دے اندر اللہ اکبر یا کوئی نقصان پہنچ جاوے کوئی بہت بڑا دکھ پہنچ جاوے تے انہوں جدو پتہ چلے اے پڑھے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اللہ جیڑا تو لے آئے اے بھی تیرا ہی سی تے جیڑا تو دے رکھے وہ بھی تیرا ہی ہے تے اسی سارے تیری طرف لوٹ کے جانے والے ہیں اللہ اکبر اے الفاظ جس بندے دی زبان تے آ گئے فرمایا ایسا بندہ اتنا اللہ دی ذات کو پسند آتا ہے فرمایا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون اللہ فرماتے ہیں ایسے بندیاں تے میں اپنی رحمت دے نزول فرما دینا ہوں اللہ اکبر اس دیکھے دنیا دے اندر یتیم بچے کتنے پریشان ہوتے ہیں اپنے معاشرے دے اندر بھی یتیم بچے پائے جاتے ہیں اللہ تعالیٰ تینوں میں صحیح معنی دے اندر انہوں دی پرورش انہوں دا خیال رکھن دی توفیق نصیب فرمائے ایک سیاق رسول آئے سی عرض کی تی سونے میرے دل دی سختی نہیں ختم ہوں دی حدیث پاک دا مفہوم فرمایا یتیم دے سر تے ہاتھ پھیریا کر تیرے دل نو اللہ پاک نرم فرما دیں گے یتیم دے سر تے ہاتھ پھیریا کر اللہ پاک تیرے دل نو نرم فرما دیں گے تیتھے یتیماں نو جھڑکیا جاندہ ہے اور انہوں نے غصے دے نال بلایا جاندہ ہے اور بڑے پریشر دے نال آواز دیتی جاندی ہے دعا کر اللہ پاک سانو صحیح معنی دے اندر انہاں یتیم بچیاں دا بھی خیال اور انہاں دے نال پیار اور محبت کرنے دی توفیق نصیب فرمائے ماواں والے ماواں دے ول سو فریاد لے آون تے مویاں ماواں والے رو کر آپے چپ کر جاون اور ماواں والے گودی لیٹن تے ملے خوشی خزانہ مویاں ماواں والیاں دیری اے سارا دیس بیگانہ خیال کیتا کریے انہاں دا اللہ اکبر جنہ دے والدین چلے گئے دنیا تو اللہ تعالیٰ تینوں میں سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے اے چار عملوں کہتے پنجواں عمل فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اساں قرآن نازل فرمایا ہے اے دے اندر شفا بھی رکھی ہے اے دے اندر رحمت بھی رکھی ہے مومنہ واسطے اللہ اکبر اللہ تعالیٰ تینوں میں عمل دی توفیق نصیب فرمایا اگلی آیت فرمایا اِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اللہ فرماتے ہیں جب قرآن پڑھیا جا رہا ہوئے پھر خاموشی دے نال انہوں سنیا کرو جب خاموشی دے نال ادب دے نال قرآن پاک نو سنو گے تے تواڈے تے میری رحمت دا نزول ہو جائے گا اے قرآن نورانی شیشہ تے حق دی راہ وخاوے جو بھی اس تے عمل کماوے وہ ستائی جنت جاوے فرمایا جو قرآن پڑھیا جاوے خاموشی دے نال سنیا کرو تواڈے تے رحم کیتا جائے گا تواڈے تے رحمت دا نزول ہوئے گا اور حدیث پاک دا مفہوم آقا فرماتے ہیں لوگوں جدو کچھ لوگ جمع ہو جاتے ہیں اللہ دے گھر دے اندر مسجد دے اندر یا کسی اور جگہ دے وہ قرآن پاک نو سکھنا یا سکھانا شروع کر دیندے ہیں اللہ اکبر فرمایا حفت علیہم الملائکہ وہ اتنے قیمتی لوگ بن جاتے ہیں اتنے اللہ دے پسندیدہ بن جاتے ہیں فرمایا اللہ پاک دے فرشتے اپنے پران دے اندر انہوں ٹاپ لیندے ہیں وغشی
غشیت علیہم الرحمہ اللہ پاک دی رحمت آگے انہاں نو اپنے گھیرے دے اندر لے لیندی ہے اپنے بکل دے اندر لے لیندی ہے اللہ اکبر وانزل علیہم السکینہ تو تے آسمانہ تو انہاں تے اللہ دی طرف سکینت دا نزول ہوندا ہے وہ قرآن سکھا جائے گھر دے اندر یا مسجد دے اندر تو اللہ پاک دی رحمت دے مستحق بن جاندے نے وہ لوگ جڑے اللہ پاک دے قرآن نو پڑھتے ہیں سکھتے ہیں تے سکھاندے ہیں دعا کرو اللہ پاک ساڈا شمار بھی انہاں لوگاں دے اندر فرما دے وقت ہی ساڈے کول کوئی ٹائم ہی کوئی نہیں نماز واسطے ٹائم کوئی قرآن واسطے ٹائم کی ہونا دعا کرو اللہ پاک سانو اس اے جڑی مصیبت آئی ہے ساڈے تے یہ مصیبت تے عذاب ہے اللہ پاک کی طرف سزا ہے کہ بندہ اتنا مصروف ہو جاوے تے ہاتھ اتنے مصروف کر دیتے جان کے تا انہوں وقت ہی نہ ملے ٹائم ہی نہ ملے اللہ پاک کو یاد کرنے واسطے اور فرمایا جی ابن آدم تفرغ لعبادتی فرمایا جو ہے ابن آدم دے بیٹے تو میری عبادت واسطے اپنے آپ کو فارغ کر لے میری عبادت واسطے اپنے آپ کو فارغ کر لے اللہ اکبر میں کراں گا کہ فرمایا تیرے سینے نو میں گناہ دے نال بھر دیاں گا گناہ دا مطلب یہ ہوندا ہے بندے دے کول اتنا ہوئے اللہ پاک کی طرف وہ دے تے خوش ہوئے تے اپنے آپ کو امیر ترین انسان سمجھے گناہ انسان کو نہ ملے تے پھر وہ دوسرے طرف دیکھ کے تے منہ چ پانی آندا کردا ہوئے یار فلانے تے اتنا مال میرے کو مال کوئی نہیں فلانے کو اتنی اچھی گڈی میرے کو گڈی کو نہیں فلانے کو اتنا جناب عالی شان کار میرے کو کوئی نہیں فرمایا جس بندے نو گناہ نصیب ہو گئی اس بندے نو ہر حالت دے اندر شکر کرنا آ جاتا ہے اللہ پاک کو شکر نصیب فرما دیندے نے وہ ہر حالت دے اندر اپنے آپ کو امیر ترین سمجھدا ہے دوسرے پاسے نہیں دیکھتا اور فرمایا وہ فقر بھی ختم کر دیاں گا میں جڑا بندہ میری عبادت واسطے اپنے آپ کو فارغ کر لینا آخری بات رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کے حدیث پاک کا مفہوم فرمایا رحم اللہ عمران اللہ پاک اس بندے تے رحمت نازل فرماوے جڑا بندہ اپنی زبان نو روک لوے اپنی زبان نو روک لوے دوسرے لوگاں دی عزت نو اچھالن تو جڑا بندہ اپنی زبان نو روک لوے دوسرے بندیاں دی عزت نو اچھالن تو اپنی زبان نو روک لوے آقا فرماندے نے اللہ پاک اس بندے تے رحمت نازل فرمائے کہ اسی دعا یا حضور پاک دی لے سکنے ہیں کہ نہیں ساڑیاں زبانہ اتنیاں تیز تے اتنیاں جلد بازی کے اندر چل دیاں نے کہ سانو پتہ ہی نہ چلتا ہے میری زبان میں جو لفظ نکل رہا ہے اس بول دی وجہ تو کسی دل ازاری تو نہیں ہوئے گی یا میرے اس بول دی وجہ تو کسی دی عزت نہیں اچھالی جا رہی اللہ اکبر ساڑیاں زبانہ نو اللہ پاک سانو قابو دے اندر رکھنے دی توفیق نصیب فرمائے زبانہ کنٹرول دے اندر ہو گیا پھر فساد ختم ہو جائے گی اگر دیاں لڑائیاں میاں بیوی دی خاص طور پہ لڑائی اے بھی زبان دے غلط استعمال دے وجہ تو ہوندی ہے نا عورت نے اپنی زبان نہیں بند کرنی تے بندے نے اپنی زبان نہیں بند کرنی انہیں کہنا ہے کون ہوندی ہے میرے سامنے بولن والی تے عورت نے کہنا ہے میرا خامند ہے میرا شوہر ہے لیکن انہوں زبان چلانا ہی نہیں پتا زبان استعمال کرنا نہیں پتا 90% لڑائیاں گھراں دے اندر اس وجہ تو ہوندیاں نے چنگا نہ بولن دی وجہ تو اللہ پاک سانو اچھا بولن دی توفیق نصیب فرمائے فرمایا جڑا بندہ من کان یؤمن باللہ والیوم الاخر فلیقل خیر او لیصمت جڑا بندہ اللہ اور قیامت والے دن تے ایمان رکھدا انہوں چاہیے جدوں بولے تے خوبصورت بولے خیر والی گل کرے جے خیر والی گل نہیں کر سکتا پھر خاموشی اختیار کر دے انسان دے بولن تے دا پتہ لگدا ہے نا کہ شخصیت دا کتنے کو پانی وچ بندا ہے بولیا خوبصورت یا اللہ پاک سانو خوبصورت بولن دی توفیق نصیب فرمائے اور سانو ایسے اعمال کرنے دی توفیق نصیب فرمائے کہ اللہ پاک دی رحمت دے اسی مستحق بن جائیے آخر دعوانا الحمدللہ